امام زین العابدین دی بات دیکھو کیسی عبادت ہے ایک دن نماز پہ پڑھ دینے وہ پڑھ دے گھر دے اندر آگ لگ گئی ہیں وہ آپ اللہ دی تسبیح بیان کر دینے وہ اللہ دی ثنا بیان کر دینے وہ قیام کر دینے لوگ آوازہ مار دینے حضور آگ لگ گئی ہے آگ لگ گئی ہے آپ نو خبر نہیں ہے حضرت امام زین العابدین وہ چھت بھی سردی پئی ہیں بستر بھی جل رہے ہیں وہ لوگاں نے پانی دیا بالٹیاں لئیاں وہ آگ بجھائی ہیں آپ نے پورے اطمینان دے نال نماز ختم کی تھی ہیں لوگ ہاتھ بان کے عرض کر دینے آقا وہ توانو پتہ نہیں لگا آگ لگی ایسی اسی بجھانے چ مشروف سا وہ توانو پتہ نہیں لگیا اللہ کرے ایک گال میں تواڈے تک پہنچانے چ کامیاب ہو جانا حضرت امام زین العابدین آپ نے فرمایا اے تسی ایتھے دی گزارش میں اغالے وجہ تسی ایتھو دی بجان دے ہو میں اغاں دی بجا رہا سی وہ توجہ کرو ایک مرتبہ حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ نماز پڑھ دے نماز دے اندر مصروف نے آپ دا نکا شہزادہ نام حضرت امام باقر رضی اللہ تعالیٰ آپ کھیڑ دے وہ کمیں دے کھوڑ گئے کمیں دے وچ گر گئے گوتے کھرنے وہ آپ دی بیوی دوڑ دی آئی ہیں حضور میرا پتر باقر کمیں وچ ڈگ پیائے وہ آپ دی بیوی نے وہ ہاتھ پایا کوشش کی تھی پر بچے نو نہ پکڑ سکیاں وہ ماما دے وہ دل نرم غلاب وہ جانے کون حقیقت وہ ماں دی وہ کسے بازاروں تے کسے ولیتا نہیں جو لب دی شفقت ہے ماں حضرت امام زین العابدین آپ دا پتر کمیں دے اندر وہ گوتے کھا رہے آئے وہ بیوی دوبارہ دوڑی ہیں ہاتھ بننے آقا وہ تیرے نانی دی حدیث ہے وہ کوئی مرد آئے ہوئے نماز چھوڑ کے دی جان بچاؤ پھر نماز پڑھ لو آقا جی میرا پتر مر چلے میرا پتر ہوتے کھا رہے آئے سیال کوٹ آئے اگر ایک بندہ بھی چپ رہا میں تقریر تھی ٹھاپ دینی جو وہ توجہ کرو حضرت امام زین العابدین وہ آپ نے بڑے اطمینان دے نال نماز پڑھی وہ کنویں دے کول نے ہاتھ پایا ہے پتر نو کڈ لیا آپ نے ماں نو دیتا فرمایا تیری بے قراری اپنی جگہ تو ٹھیک ہے پر اس فلسفے نو سمجھ لے وہ جڑے رب دے ہو جاندے نے پھر ڈبڑ نہیں دیندا آپ احباب نو اچھی طرح علم ہے میں گزشتہ جمعۃ المبارک اعلان کیتا سی کہ آئندہ جمعۃ المبارک انشاءاللہ
حضرت سیدنا امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ دی حیات طیبہ دے چند گوشی عرض کرانگا سو اپنا وعدہ پورا کر دے ہوئے انشاءاللہ آج میں امام زین العابدین دی بارگاہ دی اندر خراجی عقیدت پیش کرانگا اللہ سونا حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے ذہنی لفظی غلطی تو محفوظ فرمائے شر شیطان شر انسان تو محفوظ فرمائے عزیزانی گرامی حضرت سیدنا امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ 5 شعبان المعظم سن 38 ہجری بروز جمعرات مدینہ پاک دی پاک دھرتی تے حضرت امام علی مقام امام حسین علیہ السلام آپ دے گھر دی اندر حضرت بی بی شہر بانو دی گود دی اندر تشریف لائے آپ دا ذات نامی اسم گرامی ہے علی کی نام ہے علی اور آپ دے والد گرامی حضرت امام علی مقام امام حسین علیہ السلام آپ نے اپنے والد گرامی دے نام تے نام رکھیا علی آپ کی کنیت شیعہ اور سنی انہ دے کتب دے اندر موجود نے حضرت امام زین العابدین آپ کی ایک کنیت ابو محمد ایک کنیت ابو عبداللہ ایک کنیت ابو الحسن اور شیعہ دا بہت بڑا عالم او دی کتاب بہار الانوار اس دے اندر یہ آپ دی کنیت موجود ہے جو میں عرض کرن لگیاں آپ دی ایک کنیت ابو بکر اور عزیزانی گرامی ماشاءاللہ تسی سیانے لوگ بیٹھے ہو سمجھدار احباب تشریف فرماؤ اگر کسی نے کسی تے ظلم کیتا ہوئے زیادتی کیتی ہوئے کدی بھی بندہ او دے نا تے اپنے بچیاں دے نا رکھ دا نہیں شاباش بولے اجے اگر کسی نے کسی دا حق ماریا ہوئے کسی نے کسی دے نال ظلم کیتا ہوئے تے کدی بھی بندے او دے نا تے اپنے بچیاں دے ناماں نو رکھ دے نہیں نہ رکھ دے نے نہ کنیتیاں رکھ دے نے جنہ دے کردار اچھے نہ ہو عزیزانی گرامی اہل محبت اہل عشق لوگ مر جان گے کدی بھی اپنے بچیاں دا نام یزید رکھن گے نہیں کیوں ان دا کردار پھیڑا سی کردار گندہ سی کدی بھی باڑاں دا نا یزید نہیں رکھن گے مر جان گے کدی بھی اپنے بچیاں دا نا شمر نہیں رکھن گے کیوں کہ دا کردار برا سی نے حضرت امام علی مقام حسین بادشاہ دی گردن جدا کی تھی خنجر دینا نہیں بچیاں دے نام رکھ دے خولی کدی بھی کوئی بچیاں دا نام نہیں رکھے گا کیوں کردار اچھا نہیں کریکٹر اچھا نہیں ہے ابن زیاد بچے دے ناماں دے نا نہیں رکھ دینے لوگ پرویز نے حضور دا خط مبارک پھاڑیا سی اسی پرویز نہ رکھ دے بھی نہیں تے لوکاں نو منع بھی کرنے کہ اے نام نہ رکھیا کرو پرویز عزیزان گرامی پتہ چلیا جنہ دے کردار گندے ہون جنہ دے کردار برے ہون جنہ دے کردار اچ خامیاں ہون کدی بھی بندے انہ دے ناواں تے اپنیاں اولاداں دے نا نہیں رکھ دے حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنے
اپنی کنیت ابو بکر رکھ کے دنیا والیاں دے منہ تے مور لا چھڈیے. آپ نے فرمایا دنیا والیو بکواس نہ کریا جے, زبان بند رکھیا جے. محسن اہل بیت تاجدار صداقت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے کل بھی ساڈے وفادار سن, اج بھی وفادار نے, تے اہل بیت کل بھی انہاں نال پیار کردی سی تے اج بھی انہاں نال پیار کردے ہیں. ہاں حضرت امام زین العابدین نے نام رکھیا, کنیت رکھی ابو بکر اپنی. میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرن والے, اور آپ دے القاب بہت زیادہ نے. میرا دل کرتا ہے کہ میں 11ویں والے دے نام تے 11 لقب دس دیاں. اللہ اکبر کبیر. میرے نبی دے دیوانے حضور نال پیار کرن والے, حضور نال محبت کرن والے. پہلا آپ دا لقب ہے امین, امانتدار. اور لقب انہوں کیا جاندا ہے جیڑا لوکی دیون, لوگ کہن, لوگ او دے اچھائی دی وجہ تو نام پا چھڑن, او دے چ خوبی ویکھی جائے کہ یار اے خوبی اے دے وچ موجود ہے. پہلا آپ کا لقب ہے امین, امانت والا. دوسرا آپ کا لقب ہے زکی, زکاوت والا. تیجا آپ کا لقب ہے عادل, انصاف کرن والا. چوتھا آپ کا لقب ہے زاہد, زہد اور تقوی والا. پانچواں آپ کا لقب ہے عابد, اللہ دا عبادت گزار بندہ. چھواں آپ کا لقب ہے امام الائمہ, امامہ دا امام. ستواں آپ کا لقب ہے ابو الائمہ, امامہ دا باپ. اٹھواں آپ کا لقب ہے زین الصالحین, نیک لوگاں دی خوبصورتی. تسی سبحان اللہ نہ بھی آکی تقریر میں کر جانی ہے. نوواں آپ کا لقب ہے حضرت امام زین العابدین دا ذو الصافینات. اے صافینہ کیا جاندا ہے, جیڑی تھاں سخت ہو جائے نا انہوں صافینہ کیا جاندا ہے. جس طرح اٹھ بہندا ہے, اٹھدا ہے, اور بے بے کے جڑے اندے تھاواں سخت ہو جاندیاں نے نا انہوں عربی صافینہ کیا جاندا ہے. ایک لقب ہے آپ دا ذو الصافینات. حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ سجدے کر کر کے نا آپ دے گوڑے بھی سخت ہو گئے سن, تے آپ دا متھا مبارک بھی سخت ہو گیا سی. اتنی اللہ دی عبادت کرتے. اور امام اسماعیل حقی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے کہ آپ دے زیتون دے 500 پودے سن, تے ہر پودے کو آپ 2 نفل پڑھ دے سن. ادھر 500 پودے پورے ہوندے سن, ادھر 1000 نفل پورے ہو جاندے سن. عزیزان گرامی, اور ایک آپ دا لقب ہے سجاد, کسرت نال سجدے کرن والا. اللہ دی عبادت کسرت نال کرن والا. ایک بندہ بیان کرتا ہے کہ جدو حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نال سفر تے جانا, تے میں ویکھنا کہ امام زین العابدین سرکار آپ نے سجدہ کیتا ہے. وہ بندہ بیان کرتا ہے کہ حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے سجدے دے اندر تسبیحات پڑھنی, سبحان ربی الاعلی, سبحان ربی الاعلی, سبحان ربی الاعلی. تے بیان کرتا ہے کہ حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی تسبیح سن کے ارد گرد دے پتیاں بھی, درختاں بھی, پتھراں بھی تسبیح اللہ دی الاپنی شروع کر دیں. آپ دی تسبیح سن کے حضرت امام سجاد
امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ دا ساتھ دینا پتھران اور اے وہ شان آڑا شہزادہ عزیزان گرامی ایک آپ دا ایسا لقب ہے جدی دھوم فرشاں تے بھی اللہ نے مچائیے تے عرشاں تے بھی مچا چھڑی اور 11واں آپ دا لقب ہے زین العابدین عبادت کرن آلیاں دی خوبصورتی عبادت کرن آلیاں دی ٹور عبادت کرن آلیاں دی سجاوٹ اور اے لقب سارے جہان دے اندر دھوم مچا چھڑی حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت امام مالک رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرمان دے سن کہ اے جڑا لقب ہے نا آپ نو زین العابدین کثرت عبادت دی وجہ تو ملے آسی ہر ویلے اللہ دی عبادت کرتے رہنا ہر ویلے اللہ دا سجدہ کرتا رہنا حضرت علامہ اماد الدین دمشقی رحمت اللہ تعالیٰ علیہ البدایہ و نہایہ دے اندر فرماندے نے کہ لفظ زین العابدین آپ دا جڑا لقب سی کسے عام بندے نہیں دیتا سی نبیان دے تاجدار نے عطا فرمایا سی کہ جڑا لفظ زین العابدین حضرت امام زین العابدین آپ نے عطا فرمایا سی حضور نے فرمایا سی یہ کسی عام بندے نے نہیں دیتا سی میرے نبی کریم دے دیوانے ہو سبحان اللہ خود میرا دل میں حدیث پڑھ دیا بھائی میرے نبی کریم علیہ السلام دے دیوانے ہو توجہ کرو حضرت امام زین العابدین لقب کسے بندے نہیں دیتا ہے وہ نبیاں دے نبی دیتا ہے امام الانبیاء دیتا ہے وہ تاجدار ختم نبوت نے عطا فرمایا ہے حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کر دینے ایک دن سی نبی کریم دے کوڑوں موجود سان حضور دے یار بھی بیٹھے نے نبی دے صحابہ بھی تشریف فرمانے وہ اچانک نبی دے دل دا چین آیا ہے مولا حسین آیا وہ آقا حسین پاک آ گئے وہ میرے نبی کریم نے حسین پاک نو چایا ہے گودی اندر بٹھایا ہے وہ کدی میرے آقا لجپار حسین دا متھا چم دینے کدی لاب چم دینے کدی رخسار چم دینے میرے نبی کریم نے فرمایا صحابہ تو انو پتہ ہے اے میرا پتر حسین ہے وہ اللہ نے انو بڑیاں شانہ دیتیاں نے وہ مقام دیتا ہے اللہ نے بڑے درجے دیتے نے میرا لال ہے وہ جنت دا شہزادہ بنایا ہے جنت دے نوجوانہ دا سردار بنایا ہے نو میرے پتر حسین نو وہ میں انہاں مولویاں دیاں گلاں کیویں مننا جڑے کہندے نے نبی نو دیوار دے پیچھے دا علم نہیں ہے وہ نبی نو کل دا پتہ نہیں ہو تینوں تیرا گندا عقیدہ مبارک ہوئے وہ توجہ کرو وہ میرے آقا کریم نے فرمایا صحابہ ہاتھ بان کی عرض کر دینے جی کعبہ دا کعبہ حضور نے فرمایا وہ میرے حسین نو وہ اللہ لال دے گا جدا نام علی ہوئے گا جدا نام علی ہوئے گا وہ جدو کل قیامت دا میدان لگنا ہے نفسا نفسی دا عالم ہونا ہے وہ ہر بندے نو آپو اپنی پئی ہونی ہے وہ نبی بھی موجود ہونے نے صحابہ بھی موجود ہونے نے وہ تابی بھی موجود ہونے
نے تباتا بیوی موجود ہونے نے وہ ولی بھی موجود ہونے نے وہ کتب بھی عبدال بھی اوتاد بھی وہ گورے بھی کالے بھی موٹے بھی پتلے بھی وہ عربی بھی اجمی بھی ہر کوئی موجود ہونا ہے وہ اچانک ندائیں آنی ہے نادا مناد وہ منادی ندا کرے گا وہ زین العابدین کتھے وہ دوجی روایت سید العابدین کتھے میرے نبی کریم نے فرمایا صحابہ جدو آواز بجنی ہے زین العابدین کتھے حسین دا پتر علی کھڑا ہو جانا ہے اللہ اکبر کبیرہ حسین دا پتر علی کھڑا ہو جانا ہے اے زین العابدین لقب میرے نبی نے دسے ہیں حسین دا پتر ہونا ہے اے نا علی ہونا ہے لقب زین العابدین ہونا ہے پھر محبت نال کہہ لو تو افتخار اولیاء تو فخر مرسلین ہے تو افتخار اولیاء تو فخر مرسلین ہے جڑے پڑھدے پیوں اللہ کریم انہاں دیاں مشکلیں آسان فرمائے وہ میرا مالک جمعے دی برکت دے نال اللہ دلاں دیاں مراداں پوریاں فرمائے وہ جڑے نہیں پڑھدے پیوں انہاں دے اپنے مقدر نے وہ انہاں پاکاں دا نام لینا بھی ثواب ہے وہ انہاں دا ذکر کرنا بھی بندے دی خوش قسمتی ہے محبت نال تو افتخار اولیاء تو فخر مرسلین ہے تو افتخار اولیاء تو فخر مرسلین ہے تو افتخار اولیاء تو فخر مرسلین ہے تو زین العابدین ہے تو زین العابدین ہے تو زین العابدین دین ہے اللہ کبھی بھی کسے کمینے دا محتاج نہ رکھے اپنی بارگاہ دی محتاجی عطا فرمائے محبت نہ کہلو تو زین العابدین ہے دوجی واری کہلو تو زین العابدین بے دین ہے تریجی وار بھی کہلو زندگی دا پتہ کوئی نہیں تو زین بے دین ہے نبی دے چون یارہ دے نات چوتھی وار تو زین العابدین ہے تو زین العابدین
العابدین بندے کہنگے گل علی دے پتر دی ہو رہی ہے وہ ایک ذکر چون یاراں دا کتھوں آ گیا نانا وہ سن ذرا ایک بندہ امام زین العابدین دے کول آیا ہے حضرت ابو بکر حضرت عمر حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ وہ آپ دے بارے وچ بکواس کردہ رہا ہے آپ نے انہوں ڈانٹ دیتا فرمایا کمینے اٹھ جا میرے کولوں تو بندہ ٹھیک نہیں ہے کہنے لگا حضور میں تے تواڈے دشمناں دی تنقید پیا کرنا وا وہ نقص کردہ پیا وا حضرت امام زین العابدین آپ نے فرمایا وہ چوڑا تینوں کنے دسیا ہے ساڈے دشمن نے یہ ساڈے ویری نے وہ جنہاں نو تو ساڈا دشمن بنا رہا ہے اللہ دا قرآن اونا دیاں شانہ اونا دیاں شانہ بیان پیا کردہ ہے پھر محبت نال تو زین اللہ میرے نبی کریم دے دیوانیوں توجہ کرو حضور نال پیار کرن والو حضرت ملا عبد الرحمن جامی شواہد النبوہ کتاب دے اندر ایک گل موجود ہے اور ایک گل شیعہ نے بھی بیان کی دیئے لیکن چند لفظاں دے اختلاف دے نال وہ توجہ کرو حضرت امام زین العابدین نو زین العابدین کہیں صدیہ ہے وہ میرے نبی کریم دے دیوانے ہو حضور نال پیار کرنا ہو توجہ کرو میں ملا کے توانوں پوری روایت سنانا وا ایک دن حضرت امام زین العابدین آپ نماز پہ پڑھ دینے اللہ اکبر تکبیریں تحریمہ آپ نے آنکھی ہیں وہی اللہ دی ثنا بیان پہ کر دینے سبحانک اللہم وَبِحَمْدِكَ شیطان پچیانا شیطان ساپ دی شکل چایا امام زین العابدین دیاں لتانو وڑاواں پالیا حضرت امام زین العابدین نے توجہ نہیں کی تھی وہ آپ رکوع دے اندر گئے ساپ منہ کھول کے وہ حملہ کر دائے وہ امام زین العابدین آپ نے توجہ نہیں کی تھی وہ سجدے اندر آئے نے شیطان حملہ کر دائے وہ آپ نے توجہ نہیں کی تھی وہ آپ نے پوری اطمینان دے نال نماز پڑھیں تے سنیاں دیاں کتاباں دے مطابق وہ ندائیے تو زین العابدین تو زین العابدین تے شیعہ دیاں کتاباں دے مطابق وہ شیطان اپنی اصلی حالت چا گیا ہاتھ بن لے عرض کردائے زین العابدین وہ امام سجا وہ میں بڑیاں نو اس فار ملے دیتا ہے وہ گمراہ کیتا ہے بڑیاں دا ایمان کھویا ہے پر چوت ہلی ہی نہیں ہے وہ اللہ دی عبادت مست رہا ہے شیطان کہندہ ہے وہ میں مننا وا تو زین العابدین تو زین العابدین وہ توجہ کرو
میرے نبی دے دیوانیوں آپ دا 11واں لقب زین العابدین ہونا توجہ کرو آپ دی اماں کون ہے اللہ اکبر کبیرہ آپ دی اماں جان دا مختصر تعارف سماعت کرو آپ دی اماں دا نام ہے شہر بانو کی نام ہے شہر بانو اور دوسرا نام ہے شاہ زنا عورتاں دی سردار کیونکہ فارس دی رہن والی سی اور یہ فارسی دے لقب نے ایک آپ دا لقب ہے شاہ جہان اور چوتھا جڑا آپ دا نام حضرت امام علی مقام حسین بادشاہ آپ نو محبت دے نال غزالہ بھی فرمان دے سن اور پنجواں آپ دا نام سلافہ بھی سی اور میرے نبی کریم دے دیوانے چھواں آپ دا نام کتابان دے اندر کئی علماء نے لکھیا ہے آپ دا نام خولہ بھی سی عزیزہ نے گرامی سنی اور شیعہ دیاں کتابان دے اندر نا آپ دے مدینے آونے چھ بڑا اختلاف ہے کہ آپ فارس تو کس طرح مدینے آئے میں دومیں گلنا آپ احباب دے سامنے رکھنا ہوں توجہ کرو عزیزہ نے گرامی جو سنیاں دی روایت ہے کہ آپ مدینہ کس طرح ہے دور حضرت عمر فاروق دا اللہ اکبر کبیرہ اور حضرت شہر بانو اے فارس دا جڑا آخری بادشاہ سی نا یزجرد او دی بیٹی سی فارس فتح ہویا اور اے جڑی بیٹی ہے نا قید ہو کے جدو مدینہ پا کے چاہینا میرے نبی کریم دے دیوانے ہو توجہ کرو حضرت بی بی شہر بانو رضی اللہ تعالیٰ عنہ آپ قید ہو کے مدینے آئیاں لوگاں نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نو دسیا اے فارس دے بادشاہ دی بیٹی لاجپالا اے شہزادی ہیں ملکہ رانی ہیں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا میں دے واسطے بڑا سونا سوچ لے آئے حضور کی سوچیاں جے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اے ایران دی شہزادی ہیں تو شادیوں دے نال میں کرانگا اے جیڑا جہان دے بادشاہ دا شہزادہ جہان دے بادشاہ دا شہزادہ ہے او دے نال شادی کرانگا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نال بی بی شہر بانو دا نکاح پڑھایا وہ توجہ کرو ایک اور سنی عالم بیان کردہ ہے حضرت بی بی شہر بانو وہ مدینے کلیاں نہیں آئیاں نے تینوں بھینا وہ قید ہو کے آئیاں نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ وہ آپ دیکھو وہ تینوں بھینا پیش کیتیاں گئیاں ایک دا نکاح حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے حضرت ابو بکر دے بیٹے محمد دے نال پڑھایا وہ دوجی دا نکاح حضرت عمر دے پتر عبداللہ نال پڑھایا وہ تیجی تھی دا نکاح حضرت مولا علی دے بچڑے امام حسین دے نال پڑھایا تے گوند لالے حضرت ابو بکر دا پتر حضرت عمر دا پتر مولا علی دا پتر وہ آپس دے اندر ہم زلف لاگ دے
زلف لگ دینے ہم زلف لگ دینے سانڈو لگ دینے اگے ٹرو حضرت محمد بن ابی بکر نو اللہ پتر دیتا نام قاسم رکھیا حضرت عمر دے بیٹے نو اللہ نے بیٹا دیتا نام سالم رکھیا حضرت حسین پاک نو اللہ نے پتر دیتا نام علی رکھیا اے تینوں بھی توجہ کرو ایک ابو بکر دا حضرت ایک ابو بکر دا پوترا ہے ایک عمر دا پوترا ہے ایک علی دا پوترا ہے ایک حضرت اب محمد دا پتر ہے ایک عبداللہ دا پتر ہے ایک حسین دا پتر ہے اے تینوں آپس دے اندر اے خالہ زاد بھرا لگوے خالہ زاد برا لگ دینے وہ لڑائیاں جنیاں بھی ہون اختلاف جننے بھی ہون وہ کدی بھی کوئی برداشت نہیں کردہ کسے دی خالہ نو گاڑ کڈی جائے وہ کدی بھی اپنے خالہ ذات دے بارے وچ گاڑ نہیں سن دائے تے انہاں وچ لڑائیاں ہی کوئی نہیں نے وہ انہاں وچ لڑائیاں ہی کوئی نہیں نے پیاری پیارے اے او امام زین العابدین آج تو لے کے کربلا تو بعد قیامت تک جننے بھی سید ہونے نے زین العابدین دے بچڑے ہونے زین العابدین دے بچڑے ہونے نے تے پھر اسی کیوں نہ کیے سبق وفادار پڑھا گئے نے نبی دے دوتے علی دے پوتے سبق وفادار پڑھا گئے نے نبی دے دوتے علی دے پوتے میں بندے ویکھ رہا وا میں بندے لب رہا وا جنہ دے منہ دی زپ نہیں کھول دی پئی ہے میں وہ بندے ویکھنے نے وہ سبق وفادار پڑھا گئے نے سبق وفادار پڑھا گئے نے نبی دے دوتے علی دے پوتے جینا مرنا سکھا گئے نے نبی دے دوتے علی دے پوتے جینا مرنا سکھا گئے نے نبی دے دوتے علی دے پوتے میرے نبی کریم دے دیوانے توجہ کرو ان شیعہ دی کتاب شیعہ دا بہت بڑا عالم او دا نام علامہ صدر الدین وائز القزوینی او دی کتاب ریاض القدس دے اندر موجود ہے وہ توجہ کرو اے کتاب فارسی دی ریاض القدس اے دا ترجمہ اردو ترجمہ سید ذل حسنین نے کیتا 2 جلداں دے اندر اے جھانگ تو چھپی ہوئی کتاب ہے وہ توجہ کرو وہ جلد نمبر 2 صفحہ نمبر 265 266 ایک گال موجود ہے وہ گال میں کرنی ہے وانڈ تو کر لیں اے حضرت بی بی شہر بانو شیعہ عالم دی زبان دے اندر
اندر وہ بیان کردہ ہے اے بی بی شہر بانو جدو حضرت عمر دے دور دے اندر آئیاں حضرت عمر دے سامنے پیش کیتی گئی اس بی بی نے حضرت عمر دے نال فارسی دی اندر گال کی تھی حضرت عمر نے سمجھے آئے نے میں نو گالی دیتی ہیں حضرت عمر نے فرمایا اندہ گاٹا لا دے وہ دھون لا دے وہ شیعہ عالم دی زبانی وہ اسی اس گال نو مننا ناستے تسلیم نہیں کر دے وجہ کیے نبی دے صحابہ نے وہ قدیوی اپنی ذات واسطے کسے نو ماریا نہیں ہے وہ کسے نو ماریا نہیں ہے شیعہ عالم لکھ دائے وہ مولا علی آگئے آکے آپ نے فرمایا عمر جی انہوں قتل نہیں کرنا ہے عمر جی انہوں قتل نہیں کرنا ہے حضرت عمر کریم نے فرمایا ٹھیک ہی علی جی میں تسی کہندے ہو قتل نہیں کرنے نوٹ دس پوائنٹ حضرت عمر نے علی دی گال منی فرمایا قتل نہیں کرنے کتاب میری نہیں ہے حضرت عمر کریم نے فرمایا وہ نو منڈی ویچ دینے حضرت علی نے فرمایا ویچنا نہیں ہے میں ویکھ رہا وہ اس بی بی وچو وہ میری نسل چلنی ہے حضرت عمر نے فرمایا ویچ دے بھی نہیں وہ شیعہ عالم بیان کر دائے حضرت مولا علی نے اس بی بی دا نکاح حضرت حسین دے نال پڑا چھڑیا ان توجہ کرو گوند لاڑیو وہ جیڑا عمر وہ علی دی ایک گال مندائے وہ جیڑا عمر علی دی رضا چاندہ ہے علی نو ناراض نہیں کردہ ہے وہ کملے آکی میں ہو سکتا ہے علی نو ناراض کر کے مسلح تھے آ جائے وہ علی نو ناراض کر کے وہ ممبر تھے آ جائے وہ کیویں ہو سکتا ہے او عمر جڑا علی دی رضا چاندہ ہے وہ علی دے دروازے نو ٹھٹے مارے علی دے دروازے نو اگاں لائے وہ علی دی زوجہ دے موت تماچے مارے پیٹ چلتا مارے وہ لانتیا حیا کر شرم نو آتھ مار وہ علی تے عمر دی رضا چاندہ ہے عمر علی نال پیار کر دائے کہ کائنات آلیاں نو پتہ لگ گیا ہے عمر کالوے علی دا یار آجائے جنتی اللہ اکبر کبیرہ اگلا بندہ نعرہ لاوے تو ویسے تسی انہوں شرمندہ کر چھڑ دے ایڈا ہوڑا جا جواب دے کے کدی انہاں دے نعرے سنیا کرو تے انہاں دے معاملات چیک کریا کرو انہاں دی عوام کنی جاگدی ہوندی ہے اپنے عقائد سن کے اپنے نظریات تے ماشاءاللہ ساڑیاں نیندرہ ہی نہیں پوریاں ہوندی لاؤ کاری صاحب ہون نعرہ ہر صحابی نبی جنتی میرے نبی کریم دے دیوانے ہوں توجہ کرو حضور نال پیار کرنا لیو اور حضرت حسین پاک دی شادی ہوئی حضرت بی بی شہر بانو دنال
حضرت علی پاک نے فرمایا حسین اس شہزادی نوس تنگ نہ کریں، اس شہزادی دا خیال رکھنا ہے، اوے دے وچو اوے اللہ تینوں ایک پتر دے گا، اوے جدا نام علی ہونا ہے، اوے دے زمانے اندر اوے میرے اس پوترے علی دی اوے مثال بھی نہیں ہونی ہے، جواب بھی نہیں ہونا ہے، وہ مثال بھی نہیں ہونی ہے۔ وہ توجہ کرو، حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ تعالیٰ لے وہ آپ دا دور خلافت وہ لوگاں دا ہجوم لگا ہویا ہے، آپ نے لوگاں کو پوچھیا لوگ اس ویلے وہ اشرف الناس بندہ کون ہے، سب نالو اچا، سب نالو اعلیٰ، سب نالو افضل، وہ لوگاں نے جواب دیتا انتا حضور تسیوں، آپ نے فرمایا نا ایس ویلے سب نالو اچا وہ زین العابدین وہ جدیاں رگائند مصطفیٰ دا خون پیا ٹردا، مصطفیٰ دا خون پیا ٹردا وہ زین العابدین وہ میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرنا لو، پھر اسی سینہ چوڑا کر کے کیوں نہ کہیے تو افتخار اولیاء تو فخر مرسلین ہے، تو افتخار اولیاء تو فخر مرسلین ہے، تو افتخار اولیاء تو فخر مرسلین ہے، تو زین العابدین ہے، تو زین العابدین ہے، تو زین العابدین ہے، میرے نبی کریم دے دیوان حضور نال پیار کرنا۔ حضرت امام زین العابدین سرکار آپ نو بیمار کربلا کیا جاندہ ہے، صرف 10 دن دا ذکر انف، اس تو اگے کچھ نہیں، کنی زیادتی دی گل ہے، وہ جس بندے نے 57 سال عمر گزاری ہوئے ذکر صرف 10 دن وے نانا آپ نو بیمار کربلا کیوں کیا جاندہ ہے؟ وے کربلا تو آن تو پہلو شہزادہ بیمار نہیں سی، وے جان تو بعد بیمار نہیں ہے، وے توجہ کرو، وے میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرنا لو، وے میدان کربلا اے میرے آقا حسین دا بچڑا اس چٹی پاگ پاندہ سفید امام شریف اے گھنی داڑی ہے اے اچھا لمبا قد کاری لیا صاحب جملہ میں تواڈی محبت دی نظر کرن لگے آنا اے علی دا پوترا حسین دا بچڑا کربلا وچ جدو چل دائے وہ اپنے چاچے غازی عباس دے نال وہ پتہ نہیں لگ دائے وہ چاچا کون بھتیجا چاچا کون بھتیجا کون وہ ان قد آور بندہ ہے حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ نو ذرہ دیتی گئی جنگ واسطے وہ ذرہ حضرت امام زین العابدین وڈی ہیں وہ لوہے دالے باز حضرت امام زین العابدین نے
وہ ذرہ ہاتھ دے نال پکڑی ہے وہ پہلو مروڑی ہے پھر تروڑی ہے پھر وہ سٹ چھڑی ہے وہ کسے کمینے دی نظر لگ گئی ہے آپ بیمار ہو گئے نے انہیں آکھیا ایڈا سونا بندہ ہے ایڈا سونا جوان ہے وہ کئی بندے ان سوچ رہے ہونے نے کاری صاحب نے ایک کیڑی گال کر چھڑی ہے وہ نا وہ نظر لگنا قرآن و حدیث تو ثابت ہے وہ بندیاں دی بڑی بڑی گندی نظر ہوندی ہے وہ اگلے دا پھٹھا بہ جاندا ہے وہ اگلے دا کام بگڑ جاندا ہے وہ ایسی ایسے منحوس چہرے بھی موجود ہوندے نے وہ توجہ کرو میرے آقا کریم دے دیوانے ہو وہ علی اکبر دا امتحان کربلا دے اندر سے وہ غازی عباس دا امتحان وہ کربلا دے اندر سے اور نو محمد دا امتحان کربلا دے اندر سے پر کربلا تو حضرت امام زین العابدین دا امتحان شروع ہو گیا وہ گوند لال وہ جب میرے آقا حسین جان لگے آپ نے عرقے تھے بابا وہ اکبر تیران دے زخم کھا دے سے وہ تلواران دے زخم کھا دے سے وہ چاچو ابا وہ بھی تلواران دے زخم کھا دینگے وہ میں کی بھی کھاسانگو میرے آقا حسین نے فرمایا وہ تلواران دے زخم وخانگے تو زنجیران دے وخالے کربلا دے اندر آپ دی عمر سی 22 سال کنی عمر سارے بولو کنی عمر 22 سال عمر کربلا تو بعد امام زین العابدین نے 35 سال زندگی گزاری کنی زندگی 35 سال زندگی گزاری آپ دی زندگی دے میں 5 پہلو آپ سامنے بیان کرانگا نمبر 1 حضرت امام زین العابدین دی عبادت نمبر 2 آپ دی سخاوت نمبر 3 حضرت امام زین العابدین دا صبر تحمل حوصلہ استقامت نمبر 4 آپ دے کچھ فرامین نمبر 5 آپ دے کمالات ہے 5 پہلو میں بیان کرنے نے تسی میرے اللہ تکنا ہے کتے ہور نہیں ویکھنا ہے 5 گلاں کرا اپنا موضوع کمپلیٹ کرانگا وہ کسے بندے نے گھڑی اللہ دھیان نہیں کرنا توجہ میرے اللہ رکھنی جو وہ میرے نبی کریم دے دیوانے ہو وہ زور نال پیار کرنا لے ہو امام زین العابدین دی بات دیکھو کیسی عبادت ہے ایک دن نماز پہ پڑھ دینے وہ پڑھ دے گھر دے اندر آگ لگ گئی ہیں وہ آپ اللہ دی تسبیح بیان کر دینے وہ اللہ دی ثنا بیان کر دینے وہ قیام کر دینے لوگ آوازہ مار دینے حضور آگ لگ گئی ہے آگ لگ گئی ہے آپ نو خبر نہیں ہے حضرت امام زین العابدین وہ چھات بھی سردی پئی ہیں بستر بھی جال رہے ہیں وہ لوگاں نے پانی دیا بالٹیاں لئیاں وہ آگ بجائی ہیں آپ نے پورے اطمینان دے نال نماز ختم کی تھی ہیں لوگ ہاتھ بان کے عرض کر دینے آقا وہ توانو پتہ نہیں لگا آگ لگی ایسی اسی بجانے چ مشروف سا وہ توانو پتہ نہیں لگیا اللہ کرے ایک گال میں توڑے تک پہنچانے چ کامیاب ہو جانا حضرت امام زین العابدین آپ نے فرمایا او تسی ایتھے دی گزارش میں اغالے وجہ تسی ایتھو دی بجان دے میں اغان دی بجا رہا سی وہ توجہ کرو
ایک مرتبہ حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ نماز پڑھتے پڑھتے نماز دے اندر مصروف نے آپ دا نکا شہزادہ نام حضرت امام باقر رضی اللہ تعالیٰ آپ کھیڑ دے وہ کنویں دے کول گئے کنویں دے وچ گر گئے گوتے کھڑے نے وہ آپ دی بیوی دوڑ دی آئی حضور میرا پتر باقر کنویں وچ ڈگ پیا ہے وہ آپ دی بیوی نے وہ ہاتھ پایا کوشش کی تھی پر بچے نو نہ پکڑ سکیاں وہ ماما دے وہ دل نرم غلاب وہ جانے کون حقیقت وہ ماں دی وہ کسے بازارو تے کسے ولیتا نہیں جو لب دی شفقت ہے ماں دی حضرت امام زین العابدین آپ دا پتر کنویں دے اندر وہ گوتے کھا رہے آئے وہ بیوی دوبارہ دوڑی ہیں ہاتھ بننے آقا وہ تیرے نانی دی حدیث ہے وہ کوئی مرد آئے ہوئے نماز چھوڑ کے دی جان بچاؤ پھر نماز پڑھ لو آقا جی وہ میرا پتر مر چلیا میرا پتر ہوتے کھا رہا ہے سیال کوٹ آئے اگر ایک بندہ بھی چپ رہا میں تقریر تھی ٹھاپ دینی جو وہ توجہ کرو حضرت امام زین العابدین وہ آپ نے بڑے اطمینان دے نال نماز پڑھی وہ کنویں دے کول آئے نے ہاتھ پایا ہے پتر نو کڈ لیا آپ نے ماں نو دیتا فرمایا تیری بے قراری اپنی جگہ تو ٹھیک ہے پر اس فلسفے نو سمجھ لے وہ جڑے رب دے ہو جاندے نے پھر ڈبڑ نہیں دیندا اللہ اکبر کبیر اللہ اکبر کبیر اللہ اکبر کبیر اللہ اکبر فرمایا جڑے رب دے ہو جاون او پھر ڈوبدا نہیں ڈبن نہیں دیندا میرے نبی کریم دے دیوانو آپ دی کنیز کولو کسے سوال کیتا امام زین العابدین دی عبادت دو جملیاں چ بیان کر سکنی آپ نے فرمایا کرتے میں لواں گی پر تینوں سمجھ نہیں ہونی انہیں کیا کر بیان آپ دی کنیز فرماؤندی ہے میں کدی بھی امام نو دینے روٹی کھاندا نہیں ویکھیا کدی بھی کھانا بنا کے نہیں دیتا وہ رات نو میں کدی بھی زین العابدین نو بستر لا کے نہیں دیتا ہے وہ کہن لگا میں نو سمجھ نہیں آئے کنیز کہن لگے وہ ساری رات علی دا اللہ اللہ دی عبادت کردہ سجدہ کردہ دن نو روزہ رکھدہ ساری رات اللہ دی عبادت اور دن نو روزہ رکھنا عزیزان گرامی حضرت ابراہیم بن ادہم رحمت اللہ تعالیٰ علیہ ایک بہت مشہور اللہ دے ولی حضرت ابراہیم بن ادہم آپ فرماندے نے کہ میں ایک دن حج تے گیا میں سفر حج واسطے جا رہا میں ویکھیا ایک بڑا سونا نوجوان آ رہا ہے
بڑا پیارا نوجوان حضرت ابراہیم بن ادم رحمت اللہ تعالی علیہ، آپ نے اس نوجوان دے کول سوال کیتا، اے نوجوان کدھر چلے آئے؟ نہ تیرے کول سواری ہے نہ زادے رائے، کدھر دا ارادہ کیتا ہے؟ حضرت امام زین العابدین آپ نے فرمایا، اے بابا جی میں حج تے چلیا میں، کہنے لگے پتر تیرے کول زادے راہ کوئی نہیں ہے۔ وہی میرے امام نے قرآن پڑھیا، فرمایا ان خیر زاد التقوی، فرمایا بندے دا زادے راہ تقوی نالو چنگی شے کوئی نہیں ہے، تقوی بہترین زادے رائے۔ حضرت ابراہیم بن ادم نے دوجا سوال کیتا، وہ نوجوان نے انی نکی جی عمر ہی حج تے چلے آئے پھر چلا جائیں۔ آپ نے فرمایا بابا تو میرے تو نکے کدی مردے نہیں ویکھے نے؟ کہنے لگا ویکھے نے۔ آپ نے فرمایا جدو بھی اللہ مہلت دے وے نیکی کر لینی چاہی دیئے، وہ نیکی والے کام تو پیچھے نہیں ہٹنا چاہی دا۔ پھر تیجا سوال کردا ہے، وہ نوجوانا لوکاں کول سواریاں نے، وہ تیرے کول سواری کو نہیں ہے۔ حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا بابا اللہ نے مینوں دو لتاں دتیاں نے، وہ اس مالک دے گھر چڑھ کے جاواں، وہ مینوں چنگا نہیں لگدا ہے، وہ میرا دل میں اپنیاں لتاں تے جاواں پیدل جاواں۔ وہ توجہ کرو حضور نال پیار کرنا لے، وہ بندے نے چوتھا سوال کیتا ابراہیم بن ادم نے، کہنے لگا نوجوان جلدی کر کتے حج دا موسم نہ نکل جاوے، اسی پیچھے نہ رہ جائیے۔ حضرت امام زین العابدین نے اللہ دا قرآن پڑھیا، 21واں سپارہ سورہ عنکبوت آیت دا نمبر 69 آخری آیا مبارکہ، وہ سورہ دا نمبر 29 توجہ کرو۔ آپ نے اللہ دا قرآن پڑھیا، والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا وَإِنَّ اللَّهَ لَمَعَ الْمُحْسِنِينَ۔ آپ نے فرمایا جڑے اللہ دی راہ وچ کوشش کردے نے، جڑے اللہ دی راہ وچ ٹر پیندے نے، اللہ انہاں نوں راہ ضرور وکھاندا ہے تے اللہ احسان کرن والیاں دے نال۔ حضرت ابراہیم بن ادم نے اس نوجوان دا بازو پکڑیا، ٹر پئے، سوال نہیں کیتا ہے۔ آپ نے ویکھیا اچانک وہ ایک سونی صورت والا بندہ آیا ہے، آپ نے آ کے دے نال کلام کیتا ہے، کلام کیتا ہے تے حضرت ابراہیم بن ادم کہنے لگے میں اس بندے نے پوچھیا ویان لیا اے نوجوان کون ہے، اے نوجوان کتھوں آیا ہے؟ حضرت ابراہیم بن ادم نو جواب آیا اے نہیں جاننا ہے، اے حسین دا لال زین العابدین۔ حسین دا لال زین العابدین۔ ابراہیم بن ادم گئے ہاتھ بننے، حضور میں بڑیاں تھوڑے کل سوال دے گلاں پوچھتا رہے، حضور معافی دے آج۔ آپ نے فرمایا کوئی گل نہیں۔ کہنے لگا حضور تسی حسین دے پتر ہو؟ فرمایا میں حسین دا بچڑا ہوں۔ حضور جڑا بندہ آیا سی او کون سی؟ حضرت امام زین العابدین نے فرمایا وہ اللہ دا نبی
حضرت خضر علیہ السلام سے حضور کیوں آیا سے فرمایا میری مدد واسطے آیا میری مدد واسطے آیا سی میری مدد واسطے آیا سی اے آپ دی عبادت ہے ہن نمبر 2 آپ دی سخاوت آپ دی سخاوت توجہ کرو حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ آپ رات نو صدقہ کر دے مرید ہاتھ بن دینے آقا کوئی دن نو کوئی رات نو کوئی چھپا کے کوئی ظاہری صدقہ کر دے تسی رات نو کیوں صدقہ کر دے ہو امام زین العابدین نے فرمایا وہ لوگو رات نو صدقہ کریا کرو قبر دے ہنیریاں تو بچ جاؤ قبر دے ہنیریاں تو بچ جاؤ گے رات نو صدقہ کریا کرو قبر دے ہنیریاں تو بچ جاؤ گے میرے نبی کریم دے دھیان حضور نال پیار کرن والے توجہ کرو اللہ اکبر کبیرہ حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ فرزدق شاعر اے وہی شاعر جڑا امام حسین پاک نو کوفے ہوندے ملیا سی مکے دے راہ دے اندر وہ شاعر کہندا حضرت امام زین العابدین دے جڑے ہاتھ نے اے بدلا وانگو نے وہ بدل جی میں وسدا اے نہیں ویکھدا اے اروڑی ہے اے باغ اے پھول نے گندی جگہ اے چکڑے بدل دا کام میں وس جاندا اے کوئی علی دا علی دا بچڑا وہ کوئی اپنا آیا ہے کوئی بیگانہ آیا ہے وہ کوئی پرایا آیا ہے کوئی خاص آیا ہے وہ کسے نو انکار نہیں کیتا وہ جڑا بھی آندا ہے جھوڑیاں بھر بھر کے جاندا جوڑیاں بھر بھر کے جاندا ہے توجہ کرو وہ کیڑی گل کراں کیڑی نال لے کے جاواں حضرت امام زین العابدین کربلا تو بعد 35 سال عمر گزاری علی دا لال حسین دا پتر آپ نے 35 سال دے اندر آپ دا معمول سی ہر روز ایک غلام لینا خریدنا کچھ دن رکھنا پھر آزاد کر دینا علماء فرمان دینے 50,000 غلام آزاد کی کوئی گل نہیں تقریر میری پھر بھی کامیاب ہو جانی اللہ بندے نو ناکام نہ کرے تو بندے نہیں کر سکتے ہاں تے تواڈے بولن نال ذرا تقریر پالش ہو جاندی ہے بندے کہندے نے یار بندے بڑے سنوئیے نے سیال کوٹ والے اوے توجہ کرو حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ اوے آپ 50,000 غلام اوے آپ نے خریدے اوے جی خرید کے آزاد کیتے جنوں فرماندے نے چلا جا ہاتھ بان لیندا ہے آقا میں جانا نہیں ہے وہ میں نو آزادی دی لوڑ نہیں ہے آل بیت غلام میرے اہل بیت دی غلامی دی لوڑ ہے توجہ کرو حضور نال پیار کرن والے آپ دا تیسرا پہلو آپ دے کچھ ارشادات آپ دے فرامین حضرت امام زین العابدین آپ نے فرمایا وہ دنیا تے کدی بھروسہ نہ کریا جائے فرمایا دنیا تے بھروسہ بندہ عقل مند نہیں کردا وہ دنیا دل لان والی تھان نہیں حضرت امام زین العابدین نے فرمایا دنیا ایک پول دی طرح ہے
پل دی طرح فرمایا کدی بھی سیانے بندے پل تے اپنا مکان نہیں بنا دے انہاں نو پتہ ہے پل لنگھن واسطے ہوندی ہے منزل واسطے ہوندی ہے وہ جیڑا چڑھدا ہے لیندا ضرور ہے آپ نے فرمایا دنیا وچ دل نہ لایا جے وہ جیڑا آیا ہے انہیں جانا ضرور ہے وہ آپ دا دوجا فرمان توجہ کرو حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا لوگاں دیاں ضرورتاں پوریاں کریا کرو کی فرمایا ہے سارے نہیں بولے کی فرمایا ہے لوگاں دیاں ضرورتاں پوریاں کریا کرو اگر کسی نے اللہ نے صاحب ثروت بنائے مال تے سپ بن کے نہ بے وہ دکھی لوگانوں وے مجبور لوگانوں نہ وے لوگانوں وے حضرت امام زین العابدین آپ نے فرمایا جڑا دنیا دے اندر وہ کسی دی ایک ضرورت پوری کر دے قیامت آلے دیں میں علی دا پتر گواہی دینا اللہ یہ دیاں 100 ضرورتاں پوریاں کرے جڑا کسے دی ایک لوڑ پوری کرے اللہ یو دیاں 100 لوڑاں پوریاں کرے گا فرمایا لوگاں دی مدد کریا کرو وہ جڑا بندہ کسے غریب دی دکھی دی ماڑے دی وہ دنیا وچ مدد کرے گا اللہ یو دی قیامت آلے دن مدد کرے گا فرمایا جڑا بندہ وہ کسے نو پانی پلائے گا اللہ قیامت آلے دن وہ جنت دے شربت پلائے گا وہ جڑا کسی نو کپڑے پوائے گا وہ اللہ جنت دے لباس دے گا وہ اللہ جنت دے کپڑے دے گا وہ جڑا وہ کسی نو کھانا کھلائے گا وہ اللہ جنت دے کھانے کھلائے گا حضرت امام زین العابدین آپ نے فرمایا وہ جیڑا بندہ وہ دنیا واسطے ساڑھے نال پیار کر دے اللہ یہ دے رزق جو فراوانی کر دیندہ ہے وہ سنو سنو وہ گوندہ لالے امام زین العابدین آپ نے فرمایا وہ جیڑا بندہ وہ ساڑھے نال پیار کردہ ہے وہ جدو قیامت آلے دن کوئی سایہ نہیں ہونا ہے وہ اللہ یوں نور آمد سایہ عطا کرے گا وہ سنو سنو وہ زور دے دیوانے ہو حضرت امام زین العابدین آپ نے فرمایا وہ جیڑا ساڑھے نال وہ جنت دی غرض نال پیار کردہ ہے اللہ یوں جنت عطا کر چھڑلا اللہ اکبر میرے نبی دے دیوانوں آپ دی زندگی دا چوتھا پہلو سبحان اللہ اللہ اکبر کبیر آپ دے کمالات آپ دیاں کرامتوں وہ توجہ کرو حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ آپ نے جدو عبد الملک نے گرفتار کیتا آپ دا ایک غلام شہاب ابن شہاب زوری ملن آیا ویکھے ہتھاں وچ بیڑیاں ہتھاں وچ ہتھ کڑیاں پیراں وچ بیڑیاں رو پیا کہنے لگا حضور کاش اے بیڑیاں ہتھ کڑیاں مینوں لگیاں ہوندیاں توانوں نہ لگیاں حضرت امام زین العابدین آپ نے فرمایا اوے زہری سانوں مجبور سمجھنا ہے ہاتھ اوتاں کیتا ہاتھ کڑی لا چھڑیے وہ دوجا کیتا دوجی لا چھڑے وہ پیراں دیاں بیڑیاں لا چھڑیاں عرض کر دینے آقا
جب سارے تواڈے غلام نے پھر قید کیوں آپ نے فرمایا جڑے اللہ دے آزاد بندے ہوندے نے توجہ جڑے اللہ دے آزاد بندے ہوندے نے کوئی بھی انہوں قید نہیں کر سکدا ہے کملے اسی کدی کرامت بھی کھانے کدی استقامت بھی کھانے کدی کرامت کدی استقامت فرمایا ہے زیادہ کچھ نہیں بگاڑ سکتا اللہ دے آزاد بندیاں نو کوئی قید کر سکتا نہیں جڑے بندیاں نو مزہ محظوظ ہو رہے نے جنہ دا ایمان وجد کر رہے ہیں محبت نال بولو ذرا اللہ اکبر کبیرہ جڑے بندیاں نے پہلو تقریر سنی انہاں دی موج بالکل نہ بولے آجے جڑے بندے اے سنوان تے پہلی وار ٹاپک سن رہے نے وہ بھی محبت نال اچھی آواز دے نال بولو ذرا میرے نبی کریم دے دیوانیوں توجہ کرو حضرت امام زین العابدین آپ جا رہے نے ہرنی آ گئی ہاتھ بان کے امام زین العابدین نے فرمایا کی ہو جائی عرض کر دیا کا فلانے ہوئے میرا بچہ قید کر لیا ہے میں بچے نو دودھ پلانا ہے ہوئے ماں مائی ہوندی ہے ہوئے ماں دانے مل بدل کوئی نہیں ہے آپ نے غلام نو بھیجیا فرمایا انہوں پیسے دے کے ہوئے ہرنی دا بچہ واپس لیا پیسے دیتے ہرنی دا بچہ واپس کیتا ہرنی نے دودھ پلایا وہ ہرنی ٹر دی ٹر دے کچھ کہہ گئی غلام پوچھ دینے آقا ہرنی کی کہہ گئی ہیں امام زین العابدین آپ نے فرمایا جاندے جاندے کہہ گئی ہے سونیا تیرے دادکیاں دی بھی خیر ہوئے تیرے نانکیاں دے تیرے نانکیاں دی بھی خیر ہوئے گلاں بڑیاں نے میں کام نیڑے لاوا ہوئے توجہ کرو محرم دا آخری جمعہ پتہ نہیں اگلے سال زندگی ہوئے یا نہ ہوئے اگلے سال ہوئے پاکان دا ذکر نصیبہ میں ہوئے یا نہ ہوئے توجہ کرو بندیاں نے ٹینشن نہیں لیں پریشان نہیں ہونا انشاءاللہ جڑا اگلے جمعے ہونے نو روٹین وائز ہی ہو سن لیکن میں موضوع کپڑا مکمل کرنا محبت نال سبحان اللہ میرے نبی کریم دے دیوانے توجہ کرو حضور نال پیار کرن والے حضرت محمد بن حنفیہ امام زین العابدین دا چاچا علی دا لال علی دا پتر آپ دومان دے اندر بحث ہو گئی اختلاف ہو گیا چاچا کہندہ ہے وہ حق کی امامت میرا ہے بھتیجا کہندہ میرا ہے خبردار کوئی بندہ اپنے تو نتیجہ نہ کڈے سن کے میری گال وہ توجہ کرو شیعہ اس گال دی آڑ لیندے نے کہندے نے ویکھو نا حضرت محمد بن حنفیہ وہ آپ نو امامت دی لالچ سی نانا وہ کمڑے تو علی دی پتر دی فراست نو سمجھیا ہی نہیں ہے وہ یار توجہ کرو آپ مدینہ مکہ پاک آئے ہوئے نے حضرت امام زین العابدین آپ نے فرمایا چاچا وہ شیدوں میں بحث نہیں کرنے حجر اسود کھل چلنے ساڈا جواب دے ساڈا جواب دے گا وہ سیال کو ٹالو جیندے رہو وہ کدی بھی تتی ہوا تواڈے نیڑے نہ آوے وہ اللہ تانوں وہ لا زوال خوشیاں عطا فرمائے وہ توجہ کرو وہ میرے نبی کریم دے دیوانے حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے حجر اسود ہاتھ رکھیا فرمایا
حجر اسود بولیا کہن لگا محمد بن حنفیہ تسی اپنا دعویٰ واپس لے لو حق امامت دا حق حضرت امام زین العابدین ہوئے وہ نتیجہ کی نکلے آئے وہ یار توجہ کرو حضرت محمد بن حنفیہ نے وہ دنیا والے انہوں دسی آئے وہ دنیا والے وہ جڑے علی دے لال نے وہ فاطمہ دے بچڑے نے اونا دیاں وہ عزتیاں گوائیاں حجر اسود حجر اسود بھی دین دے نے وہ توجہ کرو حضور نال پیار کرنا لے آپ دی زندگی دا پنجواں پہلو محبت نہ اللہ اکبر میرا خیال ہے میں سارا ہی بھیج گیا تے تھوانو اجی تسی تھوانو مڑ کے ہی کونی آئے محبت نہ ڈاٹ کیا گو زبان میرے نبی کریم دے دیوان حضور نال پیار کرنا لے انشاءاللہ میرا پسینہ رائے گا نہیں جائے گا میں مالکاں دا کمیاں نو کرا مینو جزا ضرور ملے گی وہ مدینے آلے تو اہل بیت دے ٹکڑے میری جھولی اندر مولا ضرور پائے گا وہ چنگیاں جزاوہ مینو سنا کے توانو سن کے ضرور ملن گیاں وہ توجہ کرو آپ دا صبر آپ دا تحمل حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ آپ حج واسطے جا رہے ہیں خیمے لائے پڑاؤ کی راستے دے اندر ایک بندہ بھجدہ آیا نام سنان بن انس آیا آپ دے خیمے وچ آیا پیچھے منہ کر کے بھج گیا آپ نے بلایا اے بندہ ہوئے مختار سقفی نے اعلان کیتا کمینے آنو پکڑو اے دوڑ گئے اے سنان جدو آیا حضرت امام زین العابدین دے سپاہیاں نے پکڑ کے مریدہ نے پکڑے آپ نے فرمایا کدھروں آیا کہنے لگا حضور میں رہن آیا سا تسی تے پہلو بڑے ہو میں کھانا سی میں نو پتہ لگ گیا کھانا موجود نہیں آپ نے فرمایا کملا ہو گیا ہے ساڑھے بوے تو صرف نہیں ہے نہیں ہے باقی دنیا دی ہر شے لب دے وہ ایک لفظ نہیں ہے جو تیرے لب پہ نہیں ہے فرمایا ہر شے لب دے آپ نے مریدانوں فرمایا وہ انہوں کھانا بھی دے وہ کھانا کھادا فرمایا اندے کپڑے میلے نے کپڑے بھی دے وہ کپڑے بھی ملے جان لگیا فرمایا انہوں وہ اشرفیاں دی تھیلی بھی دے وہ قدمہ میں چھڑے گا پیا کہن لگا زین العابدین سیانیاں نہیں پہچانیاں نہیں آپ نے فرمایا کمینیاں تینوں کیویں بھلا سکنا او میرے لالے او میرے وڈے ویر علی اکبر دے او سینے وچ برچھا مارن والا تو او گھوڑے دوڑان والا تو عرض کردا ہے مہربانیاں کیوں کیتیاں جے کھانا کیوں کھلایا جے حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا کربلا وچ اسی تواڈے پرونے سا او تواڈا کردار ایتھے تو میرا پرونا ہے اے ساڈا کردار اللہ اکبر کبیرہ اے ساڈا کردار ہے ایسا سبق ایسا تحمل حضرت امام زین العابدین ولید بن عبد الملک انہیں حضرت امام زین العابدین نو زہر دیتی ایک تاریخ مل دی 18 محرم الحرام دوجی 25 محرم الحرام آپ شہید ہوئے آپ دی شہادت دعویٰ کیا آپ نے اپنے پتر باکر کو پوچھا پتر آج دن کی ہے
बाबा 18 मुहर्रम फरमाया वादे पूरे करन दा वेला आ गया है, वो टाइम पूरा होने दा वक्त आ गया है। आपने फरमाया पुत्र पानी ले आवे ना। बाबा की करना है? फरमाया मैं गुस्ल करना है। वो पुत्र पानी ले आया, वो पानी ले आया हनेरा है। आपने फरमाया पुत्र ले जा पानी पलीत है। वो पुत्र ने चिराग बाल के वेख्या, वो विच चूहा मरिया है। वो अल्लाह ने सच फरमाया व युत्वहिरुकुम तत्हीरा, हर नापाकी तो हर नजस तो दूर है। वो बेटा पानी ले आया, वुजू कीता, गुस्ल कीता, वो अल्लाह दी बारगाह विच सजदा कीता। फरमाया मैं रस्म शबीरी अदा कर लवा। वो सजदे दी हालत दे अंदर वो आप दी वो कफ्से अंसरी तो परवाज हो गए। वो मेरे नबी करीम दे ध्यान, वो अली दे घराने वाले ने वो जेड़े मिटान आए सन वो मिट गए ने। वो जिन्हां नूं मिटाया क़यामत तक जिंदा रहे, क़यामत तक जिंदा रहणगे। फिर असी मोहब्बत नाल क्यों ना आखिए घर घर कहानियां ने आले रसूल दिया। दो शेर मेरे दामन च रह गए, फिर आप नमाज ले चलिए मोहब्बत नाल। घर घर कहानियां ने आले रसूल दिया, घर घर कहानियां ने आले रसूल दिया। वो मेरा दिल करदा है मैं उन्हां दे मथे चुम लवां। वो जेड़े पढ़दे पे वो हर बंदा आले रसूल दिया जरूर कहना है। घर घर कहानियां ने आले रसूल दिया, घर घर कहानियां ने आले रसूल दिया। गौहर फशानियां ने आले रसूल दिया, गौहर फशानियां ने आले रसूल दिया। बेनस्ल हो गए जेड़े कहंदे सिया के सबनू, बेनस्ल हो गए जेड़े कहंदे सिया के सबनू। नस्लां मुकानियां ने आले रसूल दिया, नस्लां मुकानियां ने आले रसूल दिया। घर घर कहानियां ने आले रसूल दिया। पूछे जे कोई तेनों धियां दा नाम की है, अल्लाह करे तुहानू दूजा जुमला समझ आ जाए। कोई तुहाडे कोल सवाल करे बेटी दा नाम की है, पूछे जे कोई आके धियां दा नाम की है, पूछे जे कोई आके धियां दा नाम की है, ते की दसना ए नौकरानियां ने आले रसूल दिया, ए नौकरानियां ने आले रसूल दिया। पूछे जे कोई आके धियां दा नाम किए, पूछे जे कोई आके धियां दा नाम किए, ए नौकरानियां
نوکرانیاں نے آلے رسول دیاں گھر گھر کہانیاں نے آلے رسول دیاں گوہر فشانیاں نے آلے میرے نبی دے دیوانے حضور نال پیار کریں اگلا جمعہ انشاءاللہ حق فرید یا فرید تے تمام آباب محبت نال تشریف لے آیا جے اور جیڑا وقت میں توڑا اتے لے لے میں تو انہوں کچھ نہیں دے سکتا اللہ نے جزا دینی ہے اللہ تو انہوں جزا خیر عطا فرمائے آخر دعوانا